بسم اللہ الرحمن الرحیم۔ گھر اچ کندھ اساری، اچی کر دتی۔ گھر اچ کندھ اساری، اچی کر دتی۔ سب نے وارو واری اچی کر دتی۔ واہ، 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 واہ جی واہ، واہ جی واہ۔ گھر اچ کندھ اساری، اچی کر دتی۔ سب نے وارو واری اچی کر دتی۔ تے دشمن وی شاہین دے وانگر اڑیا سی۔ واہ۔ دشمن وی شاہین دے وانگر اڑیا سی۔ میں وی ہور اڈاری اچی کر دتی۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ شکریہ۔ دشمن وی شاہین دے وانگر اڑیا سی۔ میں وی ہور اڈاری اچی کر دتی۔ تے اوہنے اسماناں توں لہہ کے آؤنا سی۔ اوہنے اسماناں توں لہہ کے آؤنا سی، تاں میں ہتھ تگاری اچی کر دتی۔ تے کدھرے دھدل دھوڑ نہ اندر آ جاوے۔ کدھرے دھدل دھوڑ نہ اندر آ جاوے، میں کمرے دی باری اچی کر دتی۔ کدھرے دھدل دھوڑ نہ اندر آ جاوے، میں کمرے دی باری اچی کر دتی۔ تے میں تاں گوہر عشق نوں اچا کہندی ساں۔ میں تاں گوہر عشق نوں اچا کہندی ساں، لوکاں دنیا داری اچی کر دتی۔ میں تاں گوہر عشق نوں اچا کہندی ساں، لوکاں دنیا داری اچی کر دتی۔ دشمن وی شاہین دے وانگر اڑیا سی، میں وی ہور اڈاری اچی کر دتی۔ اور ملتان دا رنگ کہ آخر اچ نظم، ایں دور دی ہیر تاں کلھی ہے۔ واہ جی واہ۔ ایں دور دی ہیر تاں کلھی ہے، اتھ ہیر دا جھنگ تاں کوئی کائے نہیں۔ اتھ گل دے گاہنے ترٹ ویندن، اتھ ونگ دا رنگ تاں کوئی کائے نہیں۔ ایں دور دے گوہر ڈر کولوں اساں سکھ دے سجھ ڈبا چھوڑن۔ ایں دور دے گوہر ڈر کولوں اساں سکھ دے سجھ ڈبا چھوڑن۔ اساں بکھ دے پاروں بالاں کوں ہن اپنے ماس کھوا چھوڑن۔ ایں دور دے گوہر ڈر کولوں اساں سکھ دے سجھ ڈبا چھوڑن۔ اساں بکھ دے پاروں بالاں کوں ہن اپنے ماس کھوا چھوڑن۔ اساں ہنجو ہاواں ہوکے سب، اساں ہنجو ہاواں ہوکے سب اتھ اپنے نام لکھا چھوڑن۔ اساں جگ کولوں مجبور تھئے، اساں جگ کولوں مجبور تھئے، اساں ہسدے وسدے اجڑ گئے۔ ساڈی کہیں نال جنگ تاں کوئی کائے نہیں۔ ایں دور دی ہیر تاں کلھی ہے، اتھ ہیر دا جھنگ تاں کوئی کائے نہیں۔ تے شالا جم جم خوشیاں ماݨے توں، اساں دل دے خواب ونجا چھوڑن۔ شالا جم جم خوشیاں ماہݨے توں، اساں دل دے خواب ونجا چھوڑن۔ اساں روز گھلیندے پھردے ہاں، اتھ یار ملنگ تاں کوئی کائے نہیں۔ کیا بات ہے، واہ جی واہ۔ ایں دور دی ہیر تاں کلھی ہے، اتھ ہیر دا جھنگ تاں کوئی کائے نہیں۔ اتھ پاتر ساوے جھڑ ویندن، اتھ خواب کلہوکے سڑ ویندن۔ اتھ پاتر ساوے جھڑ ویندن، اتھ خواب کلہوکے سڑ ویندن۔ اتھ پکھ پکھیرو ڈسدے نہیں، اتھ بم دھماکے مکدے نہیں۔ اتھ پکھ پکھیرو ڈسدے نہیں، اتھ بم دھماکے مکدے نہیں۔ اتھ سجن کوڑ مریندے ہن، اتھ عشق دا ڈھنگ تاں کوئی کائے نہیں۔ واہ جی واہ، واہ جی۔ ایں دور دی ہیر تاں کلھی ہے، اتھ ہیر دا جھنگ تاں کوئی کائے نہیں۔ اتھ گل دے گاہنے ترٹ ویندن، اتھ ونگ دا رنگ تاں کوئی کائے نہیں۔